سورة الزلزال. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. سورة الزلزال. بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان نہایت رحم والا ہے. جد ہلائی جائے گی زمین اس دے لائق دا ہلاونا تے کڈ دے گی زمین پہاڑ اپنے تے آکھے گا آدمی کی ہویا ہے اینوں. اس دن دسے گی خبراں اپنیاں نیکی بدی جو جو کیتی نے سب دسے گی. اس واسطے جو تیرے رب نے حکم بھیجیا اس نوں اے کرن دا اس دن ہو مڑن گے لوگ پات پات دے تے وکھائے جان گے عمل اپنے. پھر جن کیتی ذرا پر پلے آئی ویکھ لے گا انہوں تے جن کیتی ذرا پر بریائی ویکھ لے گا انہوں.